بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے سجناں ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھیناں نوں تے بھراواں نوں تے ویکھن آلیاں نوں، چاہن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے سجنو، اج جناب ساڈا دل کرن ڈیا کہ اسیں نے تہانوں درود شریف سنائیے، درود تاج پڑھ کے، ٹھیک ہے جی۔ تے درود دی ویسے ہی بڑی فضیلت ہے۔ جبریل علیہ السلام، حضرت جبریل علیہ السلام فرماندے نیں کہ میں اللہ تعالیٰ نے اینی طاقت دتی ہے کہ میں نا ریت دا ذرہ ذرہ گن سکنا، دنیا تے جنا موجود ہے، فیر پانی دا اک اک قطرہ دریاواں دا، سمندراں دا گن سکنا۔ ٹھیک ہے جی، ایتھوں تک کہ بارش جدوں برسدی ہے نا، اوہدا وی اک اک قطرہ جناب میں گن سکنا کہ بارش کنی ہون ڈئی ہے۔ لیکن اک چیز دا میرے کولوں اج تک حساب نہیں ہویا، یعنی کہ اوہ گنی نہیں گئی۔ تے اوہ جناب اوہناں نے کہیا جی، جدوں اک امتی سرکار دا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اوہناں دا امتی جدوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھدا ہے نا، تے اللہ تعالیٰ اینیاں کو رحمتاں برساندا ہے اوہدے تے کہ اوہدی گنتی نہیں اجے تک میرے کولوں ہوئی۔ تے یار، اینیاں رحمتاں برسدیاں نیں بندے تے جدوں اوہ اپنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، رحمت للعالمین، اوہناں تے جدوں درود پڑھدا ہے بندہ تے اوہدے تے اینیاں رحمتاں برسدیاں نیں۔ تے اس واسطے درود سانوں زیادہ توں زیادہ پڑھنا چاہیدا، زیادہ توں زیادہ پڑھنا چاہیدا۔ ٹھیک ہے جی، کوشش کرنی چاہیدی ہے، کیونکہ درود قبول ہے۔ قبولیت، یعنی کہ درود پاک اللہ تعالیٰ قبولیت کردا ہے۔ درود پاک کسے وی حالت چ پڑھو تے اللہ تعالیٰ قبول کردا ہے۔ باقی عبادتاں پتہ نہیں قبول نیں کہ نہیں، لیکن درود جدوں پڑھیا جانا ہے نا، اوہ اللہ تعالیٰ قبول کردا ہے ہر حال چ۔ ٹھیک ہے جی۔ تے ویسے وی جدوں بندے تے مشکل ہوئے کوئی ٹائم، تے اوہ درود پاک دا ورد کرن تے اللہ تعالیٰ آسانیاں پیدا فرماندا ہے تے مشکلاں حل ہو جاندیاں۔ ٹھیک ہے جی۔ تے ہن درود پاک پڑھنے آں اسیں وی، الحمدللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم، اسمہ مکتوب مرفوع مشفوع منقوش فی اللوح والقلم، سید العرب والعجم، جسمہ مقدس معطر مطہر منور فی البیت والحرم، شمس الضحیٰ، بدر الدجیٰ، صدر العلیٰ، نور الہدیٰ، کہف الوریٰ، مصباح الظلم، جمیع الشیم، شفیع الامم، صاحب الجود والکرم، واللہ عاصمہ وجبریل خادمہ والبراق مرکبہ والمعراج سفرہ، سدرۃ المنتہیٰ مقامہ وقاب قوسین مطلوبہ والمطلوب مقصودہ والمقصود موجودہ، سید المرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، انیس الغریبین، رحمۃ للعالمین، راحت العاشقین، مراد المشتاقین، شمس العارفین، سراج السالکین، مصباح المقربین، محب الفقراء والغرباء والمساکین، سید الثقلین، نبی الحرمین، امام القبلتین، وسیلتنا فی الدارین، صاحب قاب قوسین، محبوب رب المشرقین ورب المغربین، جد الحسن والحسین، جد الحسن والحسین، جد الحسن والحسین، مولانا ومولی الثقلین ابی القاسم سیدنا محمد بن عبد اللہ، نور من نور اللہ، نور من نور اللہ، نور من نور اللہ، یا ایھا المشتاقون بنور جمالہ، صلوا علیہ وآلہ وصحابہ وبارک وسلم۔ وبارک وسلم تسلیما۔ جد الحسن والحسین، مولانا ومولی الثقلین ابی القاسم سیدنا محمد بن عبد اللہ، نور من نور اللہ، یا ایھا المشتاقون بنور جمالہ، یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ لو سجنو، درود تاج اسیں پڑھیا الحمدللہ۔ درود تاج کہ سرکار نوں تاج پہنایا گیا ماشاءاللہ، کہ ایہدے وچ سرکار دیاں، اوہناں نے بیان کیتا ہے کہ سرکار نبی پاک صلی اللہ علیہ وسلم سدرۃ المنتہیٰ تے گئے، براق تے بہہ کے گئے، تے جبریل علیہ السلام اوہناں دے خادم، نوکر۔ ماشاءاللہ یار، کیا بات ہے۔ تے بہت سرور آؤندا جدوں درود پاک پڑھو۔ تے امید کرنا تہانوں وی آیا ہوئے گا، کمنٹ کر کے ضرور دسنا ہے کیسا لگیا اج دا ولاگ۔ ایہی ہے الحمدللہ۔ ٹھیک ہے دوستو، تے ساڈے چینل نوں کرنا سبسکرائب، لائک کرنا، شیئر کرنا اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ ٹھیک ہے جی، تے ساڈا نواں ولاگ جیہڑا نا ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب، بیل آئیکن دے بٹن نوں دبانا ہے، کیونکہ ساڈی نویں ویڈیو جدوں وی آئے تے تہاڈے تک پہنچ جائے۔ ٹھیک ہے جی، تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا ہے خیال، تے بہت زیادہ عبادت کرنی ہے، ماں باپ دی بہت زیادہ سیوا تے نماز ضرور پڑھنی ہے۔ تے سانوں وی رکھنا ہے دعاواں چ یاد۔ روزے رکھو، ایہہ مہینہ جیہڑا ہے نا، مہمان مہینہ ساڈے کول، تے ایہدی خدمت کرو۔ خدمت ایہی ہے کہ جناب رج کے عبادت کرو۔ ٹھیک ہے جی، تے اللہ تعالیٰ نوں مناؤ، توبہ کرو، استغفار کرو، درود شریف پڑھو، تلاوت کلام پاک کرو۔ اک لفظ پڑھو نا تلاوت اپنا قرآن پاک دا رمضان المبارک چ، تے 70 نیکیاں ملدیاں نیں جی۔ ٹھیک ہے جی، تے جناب، اک قرآن پاک ختم کرو گے تے 70 قرآن پاک دا ثواب ملے گا۔ تے ضرور پڑھنا چاہیدا یار، ایہہ موقع بار بار نہیں آنا زندگی چ۔ پتہ نہیں نیکسٹ ٹائم رمضان المبارک آنا ہے ساڈی زندگی چ کہ نہیں آنا، تے اس واسطے یار عبادت کرو۔ ٹھیک ہے جی، اللہ تعالیٰ نوں مناؤ، نیک کم کرو تے ماں باپ دی سیوا کرو، نماز پڑھو۔ تے ٹھیک ہے سجنو، اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم جی، پھر ملیں گے۔